السلام علیکم جی، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او؟ اچھا، ایہہ تہاڈے سامنے اک میں ویڈیو لے کے آیا تے ایہہ تہانوں دکھان دا مقصد ایہہ اے کہ تسی اس توں سبق حاصل کر سکو کہ اج کل جیہڑا اوہ وقت نہیں رہیا کہ تسی اتنا ہارڈ قسم دا مساج کراؤ۔ تے ایہہ دیکھو، باربر شاپ دے وچ بندہ آیا، اوہنے مطلب اپنے بال شال سیٹ کرائے تے اس توں بعد مساج کروا رہیا۔ ہن مساج کرن والا جیہڑا باربر اے، اوہدا مساج کر رہیا تے اور کچھ حد توں زیادہ ای زور لا رہیا۔ تے ایہہ دیکھو، بندہ بجائے اس نوں ریلیکس فیل کرن دے، اوہ تکلیف محسوس کر رہیا۔ تے اوہدا مساج کرن دا طریقہ دیکھو، اوہ وی کافی عجیب قسم دا لگدا اے۔ تے ایہہ ہن تہاڈے سامنے اے۔ تے اس واسطے باربر شاپ تے صرف بال ای کٹایا کرو جا کے۔ بال کٹاؤن توں علاوہ باقی کم جیہڑے نا، اوہ نہ کرایا کرو، ٹھیک اے۔ اوہ ایہہ دیکھو ہن بندہ کہ ایہہ دیکھو، اوہ اینا زور لا رہیا کہ بہت زیادہ اس نوں تکلیف محسوس۔ ہن دیکھو کی کر رہیا ایہہ۔ اک سائیڈ توں جھٹکا لا تا۔ ایہہ ہن دیکھو، بڑا غور نال، غور نال دیکھیا ذرا۔ ایہہ لو، ایہہ لو جی، اوہ دیکھو، اوہ جھٹکا گیا، اوہ بندہ کم ہو گیا، اوہ بندہ اللہ نوں پیارا ہو گیا۔ کی اے جی، اوہدی نال جیہڑے پٹھے آ، اوہ ویسے ای ڈسکنیکٹ ہو گئے آ۔ تے ایہہ لو، ہن اوہنوں شاور نال پانی پلان دی کوشش کر رہیا، لیکن اوہ بندہ دنیا توں جا چکیا اے۔ استغفر اللہ۔ اس واسطے کہندے، اک تاں موت دا کوئی پتہ نہیں کس ٹائم آ جانی اے، تے اپنا اعمالنامہ وی درست کر لو، کوشش کرو تے اس توں سبق حاصل کرن دی۔ اور ایہہ دیکھو، ہن پریشان، تے ہن کی کریے؟ تے ہن باہر نکل رہیا کہ میں کسے نوں آواز دیواں، کوئی بلاواں، ہن دسو کی کریے؟ 112 نوں کال کراں۔ تے ایہہ دیکھو، ہن وچارا اوہ اللہ نوں پیارا ہو گیا۔ تے ایہہ ویڈیو جناب توں سبق حاصل کرو اور ساڈے چینل نوں لائک، فالو اور جناب چینل سبسکرائب کر لو۔ تے بہت شکریہ، اللہ حافظ۔